Assalamu alaikum. یہ بلسنی میں بجی دی وہ 29th تاریخ دے دوز یہ دو کون سا تیری دلمان اللہ دی ذاتو کی دکاندار رہتا ہو انہا میں پشتا نہ ہو کہ میں کیکو نہ شہم آخال گو تھا اے دے دکان نما دا کیک باکس 298 علم راک روڈ دو اے ایڈریس دے 282 ایڈریس دے دے علم راک روڈ و ماشاءاللہ دیر خوستا کیکونا دی قسم قسم ڈیفرنٹ کیکونا دی پر ڈسپلے کے تشہیم آئے وہ دی دکان نما میں تا ہوشے اللہ و ایڈریس میں تا ہوشے اللہ 282 علم راک روڈ و ماشاءاللہ دیکھے دیر کیکونا ملوی جی دے طرف تا وڑا وڑا کیکونا دی لکا میڈیم سلائسز دو ڈسپلے کی پراتے دی اور دیر لکا ہنے شغنی دکان دے اور موتن اخپلا وڑی دی مخکے کیکونا کچوک کیکونا خوشاوے نو دلتا رتلاشے بس دکان دورتا بوزا تینکیوے اما زیتن دونیشم اخردہ تینکیوے